نوجوانوں خواجہ بایزید نے دروازہ نہیں کھڑکایا کان لا کے سنیا ماں سجدے چ پئی روندی ماں رو کے کہن لگی یا اللہ 30 سال گزرے میرا بایزید بھی چھڑ گیا عرض کر دیئے یا اللہ او دی ماں کھول کوئی نہیں میرے بایزید خیال رکھنا میرے پتر نو کندہ نہ چپ جائے میرے پتر نو ٹھوکر نہ لگ جائے یا اللہ نو تبدیوہ نہ لگے یا اللہ میرے بایزید خیال رکھنا خواجہ بایزید دیا چیخاں نکل گئی میں 30 سال ملن نہیں آیا اما سجدے جو دعاواں پہ کر دی رو کے کہنے لگے دروازہ کھڑکا کے بیکھنا دروازہ کھڑکا دینے اما دی آواز کون ہے رو کے کہنے لگی اما دروازہ کھول تیرا پردیسی آیا لاہور والے ہو اوپر کرے ماں دی خدمت ماں دے وے دعا تے پتر بنے ولی تے ولایت دا بوا تے رب نے اج بھی بند نہیں کیتا اج بھی کوئی دعا لین والا ہوئے تے کوئی دعا دین والی ہوئے تے پتر اج بھی ولی بن سکتا ہے پر کوئی خدمت گزارتے ہوئے کوئی ہوئے تے صحیح ماں تے باپ دی خدمت کرنے والا آؤ میں ممبر رسول تے بیٹھا میں نو 24 سال 25 سال ہو گئے خطابت کر دیا بڑی چھوٹی عمر سے میں خطابت دا آغاز کیتا ہند سندھ عرب ایشیا یورپ انگلینڈ پوری دنیا میں الحمدللہ پھر کے ویکھی میں اپنے تجربے دی بنیاد تے نہیں کہہ رہا صرف تجربے دی بنیاد تے نہیں میں دعویٰ کر رہا کہ نبوت اور صحابیت دے بعد اگر کسی نے مرتبہ تے مقام ملے ہے وہ ماں دی دعا نال ملے ہے میں دوبارہ جملہ بولن لگا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات نبوت صحابیت تو بعد اگر کسی نے کو مرتبہ تے مقام ملے ہے تو ماں دی دعا نال ملے ہے میں کہنا اے چاہنا کہ ماں دعا دے بے تے پتر نبی نہیں بن سکدا ماں دعا دے بے تے پتر صحابی نہیں بن سکدا اس تو بعد جتنے بھی مرتبے نے پاویں خیر التابعین سید التابعین امام العاشقین فنا فی الرسول حضرت خواجہ اویس کرنی ہوئے مرتبہ ماں دی دعا نال ملدا ہے پاویں اویس کرنی ہوئے مرتبہ ماں دی دعا نال ملدا ہے مفتی صاحب قبلہ تشریف فرما علامہ صاحب قبلہ علماء تشریف فرمانے میں پھر دعویٰ کر رہا ہوں اور میں اپنے دعوے تے دلیل دے طور تے عرض کر رہا ہوں کہ اگر سید التابعین خواجہ ویسے کرنی ہوئے بھائی صحابہ تو بعد مرتبہ تے ویسے کرنی رہیے نا تے پوچھا گیا کملی والے انہیں مرتبہ کتھوں لینے میرے نبی نے فرمایا ماں دی خدمت دی وجہ تو ماں ولی ہوئے ولیہ ہوئے تے پتر کرے خدمت تے ثواب ملے ماں گناہگار ہوئے تے پتر خدمت کرے تے اوہی ثواب ملنا ہے جڑا ولیہ ماں دی خدمت کر کے مل جائے ماں پیاں دا معاملہ رب نہ لے لاہور بیریا ٹاؤن وچ 10 مرلے دا پلاٹ ہوئے نا لاہور ڈی ایچ 10 مرلے دا پلاٹ ہوئے نا جڑے بندے دا توڑے پڑھ دے لوگ تے بستی دے لوگ کہنے گیا بندہ بڑا امیر ہے ادھے کو کروڑا روپیہ کیوں ادھا ڈی ایچ یا بیریا ٹاؤن 10 مرلے دا پلاٹ ہے پڑھے لکھے بیٹھے ہو میں نے سچی دسیو اور جدھے کو 10 مرلے دا پلاٹ ہوئے او بندہ بڑا امیر ہوندہ ہے اور امی کی نہیں امیر ہے جدھے قدمہ تھلے ساری جنت ہے تیری میری ماں کی نہیں امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے کائنات ساری جمع کریے تے جنت دا 1 انچ جگہ 1 انچ جگہ یہ ساری کائنات نال افضل ہے او ماں کی نہیں امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے او بولے جنہوں اپنی امی نال پیار ہے اچھا امی اینی امیر ہے اینی امیر ہوں تے کپڑے ابو دے دوئے جتی ابو دی پالش کرے اور روٹیاں ساڑھے ابو دیاں پکاوے
او یار خدمت ابو ساڑے دیاں کرے میں نے سچی دسی جدے قدمہ تھلے جنت جدیاں او خدمتہ کر دی او بابا کنا تو امیر ہوئے گا او باپ کنا امیر ہے او جدیاں ماں بھی خدمتہ کرے او باپ کنا عظمتہ والا او جدی جتی ماں بالش کرے جدیاں روٹیاں ماں ساڑی پکاوے او یار جدے کپڑے ساڑی امید ہوئے او ساڑا ابا کڑیاں عظمتہ والا او باپ کڑیاں شانہ والا ماں دے قدم چوم دے ہو ہاتھ ابو دے بھی چومیا کرو کہ تیری جنت تیری ماں کو لے پر تیری امی دی جنت تیرے ابو کو لے جیتے اپنی جنت دا عدب کرنا اپنی جنت دی جنت دا بھی عدب کرے آکر ماں دا بھی عدب کرتے باپ دا بھی احترام کر میرے ملت نوجوانوں میں عرض کر رہا سا کہ جنہوں جیڑا بھی مقام مل دے او ماں دی دعا نال مل دے باپ دی عظمت نہ مل دے میں اپنی زندگی دے مختلف شعبہات دے عظمت والے لوگاں نو ملیا مفتیان اعظام نو پیران اعظام نو میں سارے بیوروکریسی دے لوگاں نو ملنا میں سارے ہر طبقے دے لوگاں نو ملنا پر جدو بھی کوئی عظمت والا بندہ ویکھا نا میں اولے ہو کے ضرور پوچھنا میری عادت ہے میں کہنا سر جی یہ مرتبہ کتھوں لے آجے تے عظمت والے بندے نو میں جدو بھی پوچھے نا مقام کتھوں لے آجے تے انہوں نے میں 3 گلاں ضرور رکھی ہیں کسی نے آکھیا حضرت صاحب میرے مرشد دی دعا ہے کسی آکھیا ابو دی دعا ہے تے کسی آکھیا میری امی دی دعا ہے آئی میں نے عظمت والے لوگا دسے میں نے کسے نے جے آکھیا میں مسلح تے رات گزارنا تے تاں اس مقام تے پہنچے میں نے کسے نے جے آکھیا سی صاحب میں راتاں نو جا کے پڑھیا تے میں اس مقام تے پڑھے نہیں عظمت والے بندے میں نے آئی آکھیا یا تے مرشد دی دعا ہے یا میرے ابو دی دعا ہے تے یا میری امی دی دعا ہے انسان مرتبہ دے جدو پہنچ دا کسے دی دعا نال پہنچ دا یاد رکھیو سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم جا دعویٰ کرنا اس دن پورے زمانے چے تیری کنڈ کوئی نہ لا سکے گا سارے زمانے چے تیری کنڈ کوئی نہ لگا سکے گا اپنی امی کو دعا تے اپنے باپ دے ہاتھ چوم کے نکلیا کر گرامی قدر حضرات بخارا شہر وچ بخارا شہر ایک نوجوان بچی دی شادی ہوئی ہر عورت دی طرح انہیں بھی عرض کی تھی یا اللہ میں نے پتر دے دے تھوڑا جا حولا بولو تو انہوں کے دنے نظر نہ لگ جائے اجے مست نہ ہو جائے اجے میں شروع ہون لگا اجے تے موضوع شروع ہو جائے بھائی ہر نوجوان دی عورت دی طرح اس عورت نے بھی عرض کی تھی بچی نے جوان نے عرض کی تھی یا اللہ میں نے پتر دے دے ایسی کملی والے دی دیوانی انہیں عرض کی تھی جب پتر دے گا تے نام محمد رکھاں گی تے تیرے محمد دین دا عالم بنا دے گے تسی بھی سوچ دینا پتر بن آوے گا تے میرا پتر بچپن چے تے میں انہوں ڈاکٹر بنانا ہے انجینئر بنانا ہے پائلٹ بنانا ہے جو دل کردہ بنا پر اپنی اولاد جو ایک پتر نو حافظ قرآن تے عالم دین ضرور بناویں تے قیامت نو ونڈ کر کے بیک لویں پتر نو عالم بنا کے بہتا فائدہ ہویا ہے کہ پتر نو انجینئر بنا کے بہتا فائدہ ہویا ہے ونڈ قیامت نو کر کے بیک لے آجے اپنی اولاد جو ایک بچہ نبی کریم دے دین واسطے وقف کر دے اس نوجوان بچی نے عرض کی تھی یا اللہ پتر دے گا تے نام محمد رکھاں گی تے تیرے محمد دے دین دا عالم بناوا گی اللہ بڑا سونا جا لال عطا کر دیتا ماں نے نام رکھیا محمد بڑے چاون نال ماں پہ پال دی پر بچہ جدو ٹرن پھرن دے قابل ہویا تے ماں دا کلیجہ ہی کب گیا کہ پتر ٹھوکرا کھا کھا کے ڈگ دے ماں نے غور کیتا ہے ڈگ دا کیوں ہے اتنا زیادہ ڈگ دے غور کیتا تے پتہ چلیا کہ پتر تے اکھاں تو نبی نہ ہے پتر نو تے نظر ہی نہیں آندا ماں دا کلیجہ ہی نکل گیا ماں نے مصلی بھی جا کے سجدے جرو کے عرضہ کی تھیاں سجدے جرو کے کہنے لگی یا اللہ میں دانی سی منگیا اما رو کے کہنے لگی یا اللہ میں تے منگیا سی پتر دے میں جاؤ نبی دے دین دا عالم بناواں گی یہ ساری زندگی ٹھکرا کھا کے ڈگدا رہے گا کہنے لگی یا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمدیاں آنکھاں دا نور دے دیں روندیا ماں دی اکھ لگ گئی ایک بڑے رجا پاپا خواب دی اندر آیا انہیں فرمایا بیٹی سر چک لے اللہ نے تیرے پتر دی آنکھاں دا نور دے دیتا ہی عرض کی تھی پاپا جی تسی کون ہو
فرمایا اللہ دا نبی ابراہیم خلیل اللہ اما نے اٹھ کے بیٹھے آؤ پتر دیاں کھاندہ نور واپس آ گیا کہ اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہنی آج جنہوں دنیا امام بخاری کہہ دی ایتے نبی نہ پیدا ہوئے سن پتہ لگیا پاویں محدثین دا امام ہوئے پیچھے دعاواں ماں دیاں اچھا او بولے جدے پیچھے ماں دیاں دعاواں نے او بتا بولے ہاتھ چاہ کے بولو میں نے پتہ لگے جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ جو بیٹھا پاویں محدثین دا امام ہی ہوئے پیچھے دعاواں ماں دیاں میرے سیال کوڑ دی تاریخ دے کہ بہت بڑے خطیب گزرے نہیں توجہ ہے اے جڑے میرے دائیں بائیں نوجوان کھڑے نے میں انہوں نے ہدیہ تبریک تے محبت پیش کرنا انہاں دیاں ماما نے انہوں نے محمد درود پڑھ کے دودھ پلایا ہوئے یہ سارے تائیوں تے کملی والے دے ملا تے خوش پہ ہوندے کملی والے دے جدو درود پڑھ کے ماں نے دودھ پلایا ہوئے نا پھر اولادہ نیک پیدا ہو دیا نے میرے سیالکوٹ دی تاریخ چکا عالم گزرے دے خطیب صاحب سن انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ مفتی صاحب آپ اپنی کتاب اج فرمان دے ہوندے سن تقریر اج فرمان دے سن جدو میں تقریر کریں جلسے تے جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ آپ فرما دینے لوگ میرا ایڈا لمبا نام لکھ دے انہیں القابات لکھ دے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاؤں نا تو میرے جوان پتر سوتے ہوندے تو میری وڈیری جی ماں جاگ دی ہوندی اے رات تقریباً 1:30 ہو گئے 2, 2:30, 3, 4 بجے بھی تسا گھر جاؤ گے جمع فلت اے جڑے ماما والے بیٹھے ہو نا جنہ دیا ماما زندہ جدو گھر جاؤ گے نا تو بیکھو دروازہ ماں کھولے گی سارے سوتے ہوں گے ماں جاگ دی ہوگی اچھا نہیں لگتا بار بار کہاں میں نے 25 سال ہو چلے نے خطابت کر دیا میں انہا 25 سالہ دے اندر زندگی سڑکاں تے گزاری ہے عمر گزری اسی دشت کی سیاہی میں میں روزانہ جدو گھر جانا نہ تے یا تے صبح دے 10 بجے ہوندے نے کدے 8 بجے ہوندے نے کدے رات 2:30 بجے ہوندے نے کدے صبح دے 8 بجے ہوندے مختلف اوقات میں روزانہ سفر دی نوعیت دے حساب نہ گھر جانا علامہ صاحب وسیم صاحب میرے ایک کلاس فیلو سی او دا نام منظور میرے محلے دا نوجوان تھے او میں رات نو کو 2:30-3 بجے سردیاں دی رات دھند بڑی تے میں تقریر کر کے واپس آیا یہ بڑی پرانی بات ہے میں او اپنی گلی چو گزریا او منظور دی جڑی ماں سے نا ساڑھے محلے دی وڈیری جی مائی صاحبہ او گلی وچ دروازے چ بیٹھی دھند بڑی سردی بڑی رات 2:30 بجے میں گزر دیا روک گیا تھے میں کہا ماں جی کوئی تکلیف ہے کوئی پریشانی ہے کوئی گھر ایمرجنسی ہے میں نے دوسو میں حاضر ہاں گڈی ڈرائیور صاحب حاضر ہے دوسو باہر گلی چ رات تو سردی چ بیٹھے ہوئے اس سادی جی مائی میرے محلے دی میں کہنے لگی حافظ جی منظور اجے کام تو کیوں نہیں آیا منظور کدھر فیکٹری چ اوور ٹائم لگانا سی تے انہوں اج گھر دسنا یاد نہیں رہا سارے ستے نے تے ماں سردی چ گلی چ دروازے چ بیٹھی میں نے کہہ دی حافظ جی منظور اجے کم تو نہیں آیا اے جڑی ماں نو چھڑکا مار لینا نا تو کدے رات نو گھر نہ آوے تینوں نہیں پتا تیری ماں تے رات کی میں گزرتی تینوں نہیں پتا تیرے باپ تے دہاڑی تے رات کی میں گزرتی ہے جدو تو لیٹ ہو جاوے ماما نو چھڑکا مارنے والے ہو کدے اس مرتبے تے مقام نو سمجھو تو ساری زندگی اپنے ماں تے باپ تے قدمہ دا پانی بھی پیوے نا او جڑے تیرے باپ نے سعودی عرب تے پردیس تے زندگی اتلی بلڈنگ تے جا کے 12ویں 14ویں بندل تے دیہاڑی لگائی ہے نا
عرب دی گرمی چ باپ نے دہاڑی اس واسطے لگائی سی کہ پاکستان تے جڑا میرا پتر میٹرک دے پیپر تے پیا دیندا نا وہ اسی والے کمرے چ بیٹھ کے پڑھے تے انہوں کدھر گرمی نہ لگے. اور تینوں اسی والے کمرے چ بٹھان واسطے تیرے باپ نے اپنی ساری جوانی گرمی چ گزار دیتی. تینوں نہیں پتا کہ تیری ماں نے اپنی زندگی دیاں کنیاں راتاں تیری جگہ بستر تے گلے تے گزاریاں نے. میری ملت دے نوجوانوں علامہ یوسف سیالکوٹی فرماتے نے ادھی رات ویلے گھر جا کے جے میں دروازے تے ہاتھ ہی رکھنا تے ادھروں ماں دی آواز ہوتی ہے وے جوسبا آ گئے. نہیں سمجھے؟ بار لوگ اشتہار تے حضرت صاحب حضور قبلہ عالم لکھ دے پر او جڑی گھر چ مان پڑھتے پینڈو تے سادی ہے نا انہوں یوسف کہنا نہیں ہوتا. وہ سادی جی مانو تلفظ نہ یوسفہ کہنا بھی نہیں ہوتا پر پیار نہ کہہ دیئے وے جوسبا وے آگے فرما دے سنتی رات ویلے ہو رہے کڑے پیار نہ جوسبا کہہ دیئے کلیجے ٹھنڈ پا دے سے. تینوں چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب پٹ صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چ لکھاں کروڑاں بھی ہون گے پر او جڑا تینوں پپو تے مٹھو کہہ کے تیری ماں بولا دی نا یہ ماں ٹر گئی نا رات نو سرانے چ سر دے کے رویا کریں گا کوئی میری امی وانگ میں نو بلائے کوئی میرے ابو ورگا میں نو پیار کرے پر کوئی یہ نہ ورگا ہوئے تے نہ ورگا بلاوے تو پیار کرے نا. یہ پھر انہاں دے بعد حسر تائیں رہ جاندیاں نے حسر تائیں باقی رہ جاندیاں نے انہاں نو کدھر جھڑک نہ ماری. تیرے رب نے قرآن چ فرمائے وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا. تیرا رب قرآن چ فرما دے یو ماں پہ نال مٹھا بولی کدھر تیری جھڑک نہ تیری ماں دا کلیجہ نہ پھٹ جاوے تیری اکھ کھول کے ویکھ نہ کدھر تیرے باپ نو ہارٹ اٹیک نہ ہو جائے. تینوں نہیں پتہ نہ تینوں کڑیاں شفقت نال پالیا تینوں نہیں پتہ تیری ماں نے تیرے واسطے کی کیتا ہے. میری ملت نوجوانوں حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ جنہوں سلطان العارفین کیا جاتا ہے. سلطان العارفین عارفان دا سلطان. آپ نے کسی نے وڈیری عمر چو پوچھا حضور مرتبہ کتھو لیا جے فرمایا جس دن میری عمر 4 سال 4 مہینے تے 4 دن ہوئی نا تے میری امی میں قاری صاحب مسجد کو وچ لے گئی تے قاری صاحب نے کہنے لگی اب میرے بایزید نو قرآن پڑھاؤ. اب بچہ قرآن مجید مسجد چو پڑھ کے آوے مدرسے تو پڑھ کے آوے سکول تو آوے کالج تو آوے یونیورسٹی تو آوے ٹیوشن پڑھ کے آوے نا تے ماما دی عادت ہوندی ہے ماما پوچھ دیا جے میرا پتر کی پڑھ کے آئے. خواجہ بایزید نے قرآن پڑھ کے آنا تے امی نے روز پوچھنا میرا بایزید کی پڑھ کے آئے سبق سنانا. ایک دن آئے تے بڑے پریشان امی نے گودی چ بٹھا کے پوچھا کیوں پریشان ہے. اللہ آج ماں دی محبت اس بچے نو نہیں پتہ میں کی کہہ رہا پر ماں دی محبت رو رہا ہے. میں ویکھن دیا سارے اندیا اکھاں تر میں ہر اکھے چتھرو میں ویکھ گیا. ماں دی شانی کوئی ایسی باپ ایسی شفیق ہستی ہوندے. میں جے تانوں مثالاں دیواں تے آیا تے میری زندگی چ لکھاں مثالاں نہیں دیاں. نوجوانوں خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ بڑے پریشان بچپن چ گھر آئے تے امی پوچھا کیوں پریشان ہے. عرض کی تھی امی جی اج قاری صاحب نے ایک آیت پڑھائی وہ آیت نے پریشان کی تھی. اما سینے لا کے فرمایا کیڑی آیت جنہیں تینوں نکھے جنہوں پریشان کر دیتے. تو کیا لگے امی جی اج قاری صاحب نے قرآن دی آیت پڑھائی ہے رب قرآن چ کہندا انشکر لی ولی والدیک. اللہ نے قرآن چ فرمایا میرا بھی شکر ادا کرتے ماں پیاں دا بھی کر. تے امی کہنے لگی تو کیوں پریشان ہے. تے عرض کر دینے امی جی میں نکا جا بچہ میرے کل 2 کم نہیں ہونے یا اپنا کرا لو تو یا رب دا کرا لو. پتہ لگیا صرف قرآن پڑھ دے نہیں سن نال نال عمل بھی کر دے سن. تائیوں تے عرض کی تھی امی جی 2 کم نہیں ہونے ایک ہی کر سکنا چھوٹا جب بچہ یا اپنا کرا لو یا رب دا کرا لو. ماں سینے لا کے کہنے لگی وے پترہ تو فکر نہ کر جاؤ میں تینوں اپنا حق معاف کیتا تو رب راضی کر. تے نالے ماں نو خیال آیا میں بھی ویکھاں بلا ماما دے بغیر رب ماندا کیویں میں. خواجہ بایزید فرماندے نے ماں اجازت دیتی تے میں جا کے جنگلاں چ عبادت شروع کر دیتی. بچپن تو لے کے 30 سال جنگلاں چ عبادت کردا رہا. بڑے بڑے اولیاء دی خدمت کیتی. 30 سال گزرے تے فرماندے نے سردیاں دی شام دا ویلا
اچانک میں خیال آیا بھلا میں دل چ جھاتی مار کے ویکھا میں ولایت کیڑے مرتبے تے پہنچ گیا فرماتے نے اندر جھاتی ماری تے دل خالی جڑے رب نو لبن ٹریاں لبا ہی نہیں اندروں آواز آئی 30 سالاں چ رب نہیں منیا چل کدھر ماں نہ جاندی رہے آجا ماں منا کے ویکھ لے خواجہ بایزید دوڑے گھر والے شام دی نماز دا ویلا تے گھر پہنچے دروازہ کھڑکان لگے اندروں ماں دے روحن دی آواز پئی آوے نوجوانوں خواجہ بایزید نے دروازہ نہیں کھڑکایا کان لا کے سنیا ماں سجدے چ پئی روندی ماں رو کے کہنے لگی یا اللہ 30 سال گزرے میرا بایزید بچھڑ گیا عرض کر دیئے یا اللہ او دی ماں کول کوئی نہیں میرے بایزید خیال رکھنا میرے پتر نو کنڈا نہ چپ جائے میرے پتر نو ٹھوکر نہ لگ جائے یا اللہ نو تبدیوان نہ لگے یا اللہ میرے بایزید خیال رکھنا خواجہ بایزید دیا چیخاں نکل گئیاں میں 30 سال ملن نہیں آیا اما سجدے جو دعاواں پہ کر دی رو کے کہنے لگے دروازہ کھڑکا کے بیخنا دروازہ کھڑکا دینے اما دی آواز کون ہے رو کے کہنے لگی اما دروازہ کھول تیرا پردیسی آیا دروازہ کھول تیرا پردیسی آئے ماں دوڑ کے دروازہ کھولیا 30 سال بعد ماں تے پتر ملے ماں سینے لا کے گلہ سنائی جاوے ادھی رات ڈھلی تے اماں کہنے لگی میں تہجد پڑھنی ہے تے تہجد واسطے تھوڑا سونا پہندا ہے تے پتر میں تھوڑا سونا جاواں اماں لیٹی تے اکھ لگ گئی بایزید فرماتے نے میں ماں دے قدمہ وال بستر بچھا لیا تے میں لیٹن لگا تے ماں دی سوتی ہوئی آواز آئی وے بایزید پانی تے پلا پانی تے پلا آپ فرماتے نے میں جلدی نہ لٹھیا کہ شکر ہے 30 سال تیریاں من دا رہا آج ماں دی من دی باری آئیے گھڑے چ دیکھا تے پانی کوئی نہیں بایزید فرماتے نے میں دوڑیا دور جا کے سردی دی یخ رات تے کسے کنویں تو پانی لے کے ٹریا پانی دا پیالہ لے کے ٹریا سردی دی وجہ تو پانی فرماتے نے میرے ہتھاں تے جم گیا برف جم گئی میرے ہتھاں تے نوجوانوں پانی لے کے گھر آئے ماں دی اکھ لگ گئی ساری رات پیالہ لے کے ماں دے سرانے کھڑے رہے جڑ بلے ماں دی فجر بلے آگ کھلی اما بے کے کہنے لگی بے بایزید ستا نہیں عرض کی تھی اما ستا نہیں کدھر ماں دبی ادب نہیں ہو جاؤں اما نے پانی نہیں پیتا ہاتھ چکے کہنے لگی یا اللہ 30 سال تینوں راضی کرتا رہا ہے اج ماں راضی کر دیتی ہے میں ماں دعا دینی میرے بایزید نو ولیاں دا امام بنا دے فرماتے نے رب کعبہ دی قسم ہے اجے ماں نے منہ تے ہاتھ نہیں پھیرے اللہ نے مینوں ولیاں دا امام بنا دیتا قدم پھڑ کے کہنے لگی اما معافی دے دے جیڑی ولایت جنگلاں چ لبدا رہیا مینوں کی پتہ سی میری ماں دے قدماں تھلے پئی ولایت میں جنگلاں چ ڈھونڈدا رہا او ولایت میری ماں دے قدماں تھلے سی پچھو بایزید دے کولوں کہ میں ماں جھولی بھر دیندی 2 گھڑیاں دی خدمت ماں دی غوث کتب کر دیندی ماں دی خدمت پر او باپ کیڑی عظمت والا جدیاں ماں بھی خدمت کرے جنت ماں دے قدمہ تھلے پر جنت دا مین گیٹ تیرا ابو ہے